بچیاں روندیاں تے کلاندیاں نو دریا وچ پوریا جاندا سی قبراں وچ پوریا جاندا سی اون بے بس تے مظلوماں لئی اون بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا ظلمتاں چھائیاں سن اللہ باللہ اللہ میرے نبی دے آن تو پہلے بربادیاں بچیاں سن میرے نبی دے آن تو پہلے ظلمتاں چھائیاں سن میرے آقا دے آن تو پہلے ہنیرے چھائے سن کیسے ہنیرے چھائے سن میں اپنے لفظ اندر بیان کیتا ہے اللہ باللہ اللہ لوکی پوج دے سن پہ حجرانو توجہ لوکی پوج دے سن پہ حجرانو کوئی حجرانو کئی شجرانو کوئی پتھر دی پوجا کر رہا ہے کوئی درخت دی پوجا کر رہا ہے اللہ واللہ اللہ کوئی پتھرہ تو منتا مر رہا ہے کوئی درختہ تو حاجتہ مر رہا ہے لوگی پوج دے سڑ پہ حجرانو کئی حجرانو کئی شجرانو ان در در دیا پجاریانو ایک در دے سوڑا چکان آیا اونا در در دیاں پجاریانو ایک در دے سونا جھکانا آیا سارے مل کے کہہ دو کائنات دا سونا امام آیا کائنات دا سونا ایدر والے تسی بولو کائنات دا سونا ایدر والے تسی بولو کائنات دا سونا امام آیا کون آیا جد حسن دی جگ وچ تم پہ گئی جد شان دی جگ وچ تم پہ گئی سارے نبیان دا سلطان آیا کائنات دا سونا امام آیا اللہ واللہ اللہ بڑی محبت نال میں شعر بنائے بڑے پیار کے عقیدت نال میں اپنی سرکار دی شان میں جملے بنائے اللہ واللہ اللہ بچیاں روندیاں تے کلاندیاں نو میرے آقا دے آن تو پہلے بھی یہ گلہ کر رہے ہیں لو بچیاں روندیاں تے کلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی اللہ واللہ اللہ گلتے ہو جنہ سننے والی گلتے ہنر سننے والی اللہ اکبر کبیرہ کے لئے مووی دیا رہنا لگیا رہنا میرا جملہ سیاہ نہ کرنا کائنات دا سونا امام آیا کائنات دا بڑھ کے امام آیا جید حسن دی جگ وچ تم پہ گئی سارے نبیان دا سلطان آیا اللہ واللہ اللہ حضرات جو فرمانا ذرا کون آیا جید حسن تے رب وی ناز کرے جید حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے او دے نال کیڑا پرواز کرے طاہا یاسین مزمل میں رب کن لقب شان آیا کائنات دا سونا امام آیا پیار کرنے والوں نبی پاک نال سچیاں عقیدتاں رکھنے والوں میں دعا کرنا اللہ پاک تو مدینے لے جائے اللہ تعالی حضرت حافظ مدنی صاحب ثناء اللہ مدنی صاحب اللہ انہاں دے درجات بلند فرمائے حضرات گرامی توجہ کرتے ہیں جانا جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ مالک کائنات نے میرے پاک نبی اونچی شان عطا فرمایا خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ پاک نے مومنت احسان کا چھڑے آئے ان اندر رسول بھیجے آئے اللہ واللہ اللہ یار اللہ دے احسان تے ہور بھی بڑے نے اکھیاں بھی تے اللہ دا احسان ہے کان بھی تے اللہ دا احسان ہے زبان بھی تے اللہ دا احسان ہے دل بھی اللہ دا احسان ہے دماغ بھی اللہ دا احسان ہے ہاتھ بھی اللہ دا احسان ہے پیر بھی اللہ دا احسان ہے اللہ واللہ اللہ اے بھی تے ساری نعمتاں اللہ دی نے اے بھی تے اللہ پاک دے سامنے نا لیکن لوگوں اتھے اللہ پاک نے
نے نہیں فرمایا کہ میں تواڈے تے احسان کیتا ہے. کیوں؟ اکھیاں تے اللہ نے یہودیاں نوں بھی عطا کیتیاں نے, کان اللہ پاک نے عیسائیاں نوں بھی عطا فرمائے, زبان اللہ پاک نے مشرک نوں بھی عطا فرمائی, دل دماغ اللہ نے کافراں نوں بھی عطا کیتے. یہ ساری نعمت اولاد جیسی نعمت اللہ پاک نے مشرک نوں بھی عطا کیتی ہے. یہ ساری نعمت اللہ نے ہر قسم دے لوگوں نوں عطا کیتیاں. آمنہ دا لال اللہ پاک نے صرف مومناں نوں عطا فرمایا ہے.